چوکاں تے چوراہاں چ نچواندا رہیا ویں، ڈانس کرواندا رہیا ویں، کتنیاں لوگاں دیاں عزتاں دے نال کھیڈدا رہیا ویں، کتنی ملک دے اندر بغاوتاں کیتیاں نی، کتنی دین دنیا نو نقصان پہنچاندا رہیا ہے، کتنا مسلماناں نو بدنام کر کے اقرا اج پڑھ ہوا کتاب جڑی حکومت کیتی ہے، اپنی حکومت اقتدار دے اندر کتنی رشوت دا دور چلایا وی، کتنا سود دے قرضے لیندا رہیا وے تے پورے ملک نو سود دی دلدل پھسا کے آیا او سود کھاون والیا، سود دے نظام تے پلن والیا، او سودی نظام نو قانون بناون والیا، تجارت بناون والیا، کنج دنیا تے حرام دا نظام رائج کیتا وی، اج درو کتاب پڑھ کے سنا کیا کیا قانون بنا کے آیا ہے۔ اللہ دی کتاب جدے میں قانون بنا کے دنیا تے دستور بھی بنایا تے منشور بھی بنایا، اس کتاب دے قانون نو تا تو کنڈ چکیتی، اپنے نوے قانون بنا کے آیا ہے، اپنے نوے نظام نو رائج کر کے آیا ہے۔ قرآن الماریاں وچ پے رہ گئے تو کدے قرآن تو قانون نہیں پوچھا، قرآن نو قسمہ واسطے تے ڈھال بنائی، قرآن نو ختمہ واسطے تے ڈھال بنایا۔ توجہ ہے؟ ہاں ملا سجاون والیا، او باری بلا قبراں تے جا کے قرآن نو بے قدری نال پڑھن والیا، او ختمہ تے رجمیاں شبینیاں تے پڑھن والیا، لوگاں کو روئے دے نال پیسے بٹوران والیا، میرے قرآن دی کتنی بے قدری کیتی، او بادشاہ وا، او پیرا، او صدر تے وزیرا، اقرا کتابک، آپ کتاب پڑھ، اپنی زبان نال پڑھ تے دنیا نو دس کے میں مجرماں۔ اپنی زبان نال بندہ اپنے جرم دا اقرار کھلا کریندا ہونا ہے، اقبال جرم کھلا کریندا ہونا ہے تے آنسی اللہ اے جرمی میں کیتا ہے، اے قصور بھی میں کیتا ہے تے میری زندگی دی کتاب وچ اے سارا کچھ لکھیا ہویا ہے تے لکھیا ہویا بھی ایو جی ہے ولا یظلم ربک احدا، اللہ نے اس لکھت دے اندر کسے نال زیادتی نہیں کیتی، جیڑا کچھ تساں کیتا ہے اوہ لکھوایا ہے، اوہ درج کرایا ہے، او دے اندر میں کمی بھی نہیں آون دیتی، اضافہ بھی نہیں آون دیتا۔ اس وقت اللہ فرماونا اقرا کتابک، پڑھ اپنی کتاب نو، جیڑے ویلے اللہ دا حکم ہونا ہے اس ویلے اللہ فرماونا ہے او پڑھدا کھلاونا ہے تے میں تو کے آکھنا ہے وکفا بنفسک اليوم علیک حسیبا، اتو میں اعلان کر دے ونا ہے تیرے محاسبے واسطے، توجہ ہے، تیرے محاسبے واسطے کسے کمپنی دی ضرورت نہیں، تیرے محاسبے واسطے کسے جائزہ کمیٹی دی ضرورت نہیں، تیرا محاسبہ کرنے واسطے کسے فرشتے دی ضرورت نہیں، کسے انسان دی ضرورت نہیں۔ کفا بنفسک اليوم علیک حسیبا، اج اپنا محاسبہ آپ کر، محاسبہ کمیٹی دی لوڑ، FBR دی لوڑ، بولو FBR دی لوڑ کوئی نہیں، تیرا حساب کتاب چیک کراون واسطے کسے ہور کمیٹی دی لوڑ نہیں۔ کفا بنفسک اليوم علیک حسیبا، آج تیرے محاسبے واسطے میں تینوں کافی بنا دیتا ہے، تو آپ جے پڑھ کے سناویں جے میں اے غلطی کیتی، میں اے کیتی، میں اے نیکی کیتی، اے اچھائی کیتی، اے یتیمہ دا حال پوچھدا رہا، اے غریباں دا حال پوچھدا رہا، اے زکاة دیندا رہا، اے عشر کٹھیندا رہا، اے لوگاں نال نیکیاں کردا رہا، میں نماز کدے نہیں چھوڑی، میں روزہ کدے نہیں چھوڑیا، حج فرض ہویا ادا کیتا، زکاة فرض ہوئی میں ادا کیتی، سچ میں بولیا، حلال میں کھادا، یہ سارا کچھ جو آپ پڑھ کے سنیندہ کھلائے تے جڑا کچھ تیری زندگی وچ لکھیندہ رہے وہ پڑھ کے سنیندہ کھلائے والے تھے، گواہاں دی ضرورت کوئی نہیں، محاسبہ کمیٹی دی ضرورت نہیں۔ کفا بنفسک اليوم علیک حسیبا،
کافی ہے، پر اپنی زبان نال سنا تے اقرار کر، جڑے ویلے بندے نے آپ اقرار کر دیونا ہے اللہ فرماندا ہے بس